نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اباب اباب پنڈال دے وچ تچر تچر اباب پنڈال دے وچ تچر کوئی بندا ستے جان دی کوشش نہ کرے اس گل دا یقین سب لے میں کئی بندے دور اطراز تو ملاقات تو تشریف لین محفل دے اختتام دے انشاءاللہ ملاقات وی ہوسی تے گل بات وی ہوسی سب نو انشاءاللہ تسلی نال ملاقات دا موقع دتا جائے گا ماشاءاللہ نازل سنن عزت محمد فضل کریم قادری صاحب